اج دی ویڈیو جڑی نا اج صرف خاص طور تے ویڈیو سرائکی واسطے کیونکہ سرائکی ایو جہاں بندے نا جن دے چینل تے ویسو تساں لائک کرے سو کمنٹ کرے سو ہوں کو 70 دفعہ لکھ سو کہ بھائی جان میں تیرے چینل کو سبسکرائب کیتی میں تو میرے چینل کو سبسکرائب کریں تے ولا بھی نہ ہو سی تواڈے کمنٹ کو لائک کر چڑے سی تواڈی ویڈیو تے کڑی نہ ہو سی تقریباً میں 700-800 جڑا نا چینل سبسکرائب کیتی بیٹا ہی ٹائم جن دے وچوں 500 سرائکی ہے تے میری ویڈیو تے کیرے سرائکی آندے نا اوسن کوئی 4-5 وڈی حد 10-15 آوے سن بس ہوں تو بات کوئی نہیں ہوندا تے اپنے ہونے دے ویڈیو دیکھ کوئی نہ تساں جو ڈی ہے جو 3 تو 4 ویڈیو اپلوڈ کرے سن میکسیمم اتنا ویڈیو اپلوڈ کرے سن تے ویڈیو بنا کے وہ چھوڑ دے سن جو اپنی مرضی تے انہوں دے ویوز اوسن پے کوئی انہیں دی ویڈیو دیکھے نہ دیکھے لیکن او کسی کہیں دے بے دے چینل تے نہ ویسن یہ میں بھولا بنی ودا حالانکہ انہیں دے 1000 تو 1500-2000 سبسکرائبر ہوندے لیکن انہیں دے ویو ہوسن 30-35-40 اتنا ویوز ہوسی زیادہ کہنا ہوسن تو ہوں تو بعد الحمدللہ میرے اتنا چینل تے ویوز آوے نا حد تو زیادہ ویوز آوے تے تو کو میں ایو کو جاکساں تے اپنے چینل کو زیادہ ٹائم دیو کہیں دی ویڈیو دیکھ سو تا کوئی تہاڈی ویڈیو دیکھ سیان نہ تے کوئی نہیں آندا کہیں دے چینل دے اوتے ٹھیک ہے نا اللہ حافظ.